اولاد والی صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر دے بعد حجرے دے اندر آئے اما عائشہ نکرے بے کے پیاں روندیاں نے ادھر اما عائشہ دی اولاد کوئی نہیں نبی کریم نے فرمایا عائشہ کیوں پھر رونی آئی عرض کر دیا کملی والیا جدے تین ٹر جان جن دی ہے جدے دو ٹر جان جن دی ہے جدہ ایک ٹر جان جن دی ہے سونے جدہ ہو بھئی کوئی نہ ہو میرے نبی دیاں کا جیت روی آگے فرمایا شرونا جدہ کوئی نہ ہو بھئی ادھا میں جو بن کے آگے ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے آج رات سویں خواب کملی والا آوے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دیا محفل چو سونے دا دیدار کرا دے ہون کامے تھے رکھے جے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ منو نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی ہے پکی گل ہے چلو نہیں بھی یہ کروں کھا کے تے آئے ہو نا ماشاءاللہ تے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے اور سنی ماں دا پتر بولے سبحان اللہ مسجدیاں دیواراں گونجن پورا سال جڑا نمازی آوے انہوں اے ہی سمجھ آوے کہ تھے کوئی ملاد ہویا تھی سنی سبحان اللہ کہہ کے گئے سان میرے والقرآن نہ تھوڑے نیمے کروا دو اعلیٰ حضرت فاضل بریلوی نے ترجمہ جا فرمایا آپ فرما دینے سب سے اولا اعلیٰ ہمارا نبی سب سے اولا اعلیٰ اچھا پڑھو یا نہ پڑھو مردی تو آڑی ہے بھائی میرے وال توجہ نال ویکھو پڑھو یا نہ پڑھو مردی تو آڑی ہے میں اس بندے نہ مخاطب ہون لگا جنہوں ناز کے میں کملی والدہ امتیاں جنہوں لگتا ہے ہمارا نبی کہتے میرا فخر ہے کہ میں کملی والدہ نبی ہاں نا میں کملی والدہ امتی ہاں تے لو سونا میرا نبی ہے اس بندے نے پڑھنا ہن اگلی گل کر دے ماں جے نہیں ناز ہوندہ نا تے سویرے انج کریو کسے فروٹ والی دکان پہ کھلو کے ویکھیو کو دو جھاڑ کھڑیاں کھلو کے ویکھیو کو گاہک انج دا آوندا ہے جیڑا دکاندار نو کہے پیسے پورے لے لو تے گلیا گلیا فروٹ مینوں دے دیو آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لئیے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے بے تے اسی او کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے ہیں میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے او یار تو تے میں 10 درجن کیلیاں ایک گلیا کیلا قبول نہ کریے تے اس کملی والے دی غلامی تے ناز نہ کریے جنہیں سارے گلے سڑے چولی پا لینے کہ آکھے گندے مندے منوں دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دے مگر نبی بھی انہاں چ شامل ہون دیاں تو آواں ہی کریا کرنگے اے تو ہاڈی اے ہن محفل تے جڑا بندہ آخر تے آوے گا انہوں بیٹھن دی جگہ کتھے ملے گی بولو آخر تے نا بھائی جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دیئے تے اسی اسے کملی والے دی غلامی تے ناز نہ کریے آئے اسی ساریاں امتہ تو آخرے چاہتے جنت چاہاں سارے تو پہلے جانا ہے ہون کی کہنا بھائی میں پڑھا گا سب سے اولا و آلہ جدو میں کہنا آلہ جنہوں حضور دامتی ہوتے نہ دے اے انج ہاتھوں کے نعرہ مار کے کبھے ہمارا نبی سب سے اولا و آلہ ایک باری پھر سب سے اولا و آلہ ان سارے مل کے میرے نال پڑھئے سب سے اولا و آلہ ہمارا نبی سب سے بالا والا نہیں بھائی نہیں آجی آباد نہیں آئی مل کے سارے پڑھئے سب سے اولا آلہ ہمارا نبی اور سب سے بالا والا ہمارا نبی دل کا روشن فضلنا بعدهم على بعد منهم من كلم الله ورفع بعدهم درجات سب سے اولا اعلی ہمارا نبی
اور سب سے بالا والا ہمارا نبی. اعلی حضرت نے قلم ہی توڑ دیتا، فرما دینے خلق سے اولیاء، اولیاء سے رسل، اے خلق سے اولیاء، اولیاء اے اولیاء سے رسل، اور سب رسولوں سے اعلیٰ. جیدہ جیدہ رسول اچھا بولے سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے اولا اعلیٰ. انہاں دی رسندہ والے میں چپ کرنا، میں تو آڈی آواز سننی ہے. اچھا بول کے سننی ماں دا پتر پڑے سب سے. اللہ انہاں جوانیاں نو بے داغ رکھے، مل کے پڑھئے سب سے اولا اعلیٰ ہمارا نبی. اور ملک کونین میں انبیاء، اے انبیاء تاجدار، اور تاجداروں کا آقا ہمارا نبی. تاجداروں کا آقا ہمارا نبی. ایک باری میرا کلیجہ ٹھنڈا کرے جے، اچھا بنا جے سب سے. اور سب سے والا والا النبی اولا بالمومنین من انفسہم. فرمایا سب سے اولا و اعلیٰ، پھر بڑھیا جے سب سے اولا و اعلیٰ ہمارا نبی. نبی بڑے آئے پر سب سے اولا و اعلیٰ. اے معراج شریف دا مہینہ شروع ہو گئے نا، 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام مسجد اقصیٰ چ کھڑے. حضور دی سواری آئی نا تے سارے نبی اٹھ کے میرے نبی دا جدو استقبال کیتا نا تے آکے حضور پہلی صافے چ نبیاں چی کھلو گے. جبریل اذان پڑھی تے اذان پڑھ کے پوچھا یا اللہ مصلی تے کنوں کھڑا کراں؟ سارے ہی نبی نے بھائی، سارے ہی نبی. نفس نبوت چ سارے نبی برابر نے. لا نفرق بین احد من رسولی. اللہ فرماندہ اسی رسولہ چ فرق نہیں کر دے. سارے رسول تے نبی نفس نبوت چ سارے برابر نے. ہاں فضیلتہ علیحدہ علیحدہ نے. فضلنا بعدہم علی بعد. تے جبریل عرض کیتی یا اللہ سارے نبی نے تے مصلی تے کنوں کھڑا کراں؟ اللہ نے فرمایا جبریل فیصلہ میں نہیں کرنا، تو ہی کر. یا اللہ کہ اللہ فرمایا جا جڑا سونا لگ دے نا انہوں مصلی تے کھڑا کر دے. جبریل نے کملی والے دا دامن پکڑے تے مصلی تے کھڑا کر دیتا. حضور نے فرمایا جبریل آ کی کیتا ہی؟ او ویکھ میرا بابا آدم پیچھے، میرا دادا ابراہیم پیچھے، اللہ نہ گلہ کرنے والا موسیٰ پیچھے، حسن دی نگری دا تاجدار یوسف پیچھے، پھوکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ پیچھے، ساری کائنات دا شہنشاہ سلیمان پیچھے. آ کے کیتا میں نو کے مصلی تے کھڑا کیتا ہی. جبریل نے عرض کی تھی کملی والیا فیصلہ میں نے کیتا، اللہ نے آپ کر لے آئے. اللہ نے فرمایا جبریل جڑا سونا لگے دائی. عرض کی تھی کملی والیا میں زمین دے مشرق و مغرب ویکھے، میں سدرۃ المنتہا تے ویکھے آؤ، میں زمین دی تحت سرا تے ویکھے آؤ. نبیاں دی صفاں چ جھاتی ماری، تیرے جیا سونا مینوں لبائی کوئی. او جتھے سارے نبی کھڑے ہون اونجا حضرت جی میرا ایمان کہندا جدو کملی والے نبیاں نماز پڑھان دے ہو نا تے جبریل اوتھے کھلو کے جو ویکھدا ہوے گا تے کہندا تے ہوے گا سب سے اولا والا ہمارا نبی ہے. سارے ہی نبی سن نا بھائی، سارے ہی نبی سن. ہیں اج امتی اڈیاں چوک کے کہندا میں نبی ورگا. او جھلیا او نبی سن جڑے محمد دے پیچھے کھلوتے سن.
وہ کہہ سکتے سن یا اللہ اے بھی نبی ہے تے اسی بھی نبی ہاں، ان مسلح تے کھڑا کیتا، سانو کھڑا کر، اے بھی نبی اسی بھی نبی۔ وہ نبوت وچ محمد دے شریک سن پر بولے نہیں، وہ جڑے شریک سن وہ تے بولے ہی نہیں، تے تو کلمہ پڑھ کے بولی جانے، جنہ دا حق بندا سی وہ تے بولے ہی نہیں، وہ جڑے شریک سن وہ تے بولے ہی نا۔ انہاں آکھیا محمد دے پیچھے نماز پڑھ کے کہ ہے تے اسی بھی نبی ہاں، پر یہ دا ترجمہ پنجابی چ سوکھا جا کراں، تسی نہیں بولے نہیں تے کر میں دینا سی۔ تھوڑا اور ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنے مت کہ دے کوئی شہید نہ ہو جائے۔ صدقے جامع سبحان اللہ، ٹھنڈی جی تو اللہ اکبر یا رسول اللہ، زندہ باد زندہ باد، زندہ باد زندہ باد، زندہ باد زندہ باد۔ ایک میری پرید دی گل سنو، تو نعرہ لگانا اتھے کھلو ذرا میں گل سنا، پھر میں ویکھنا بلا کیڑا نہیں بولدا۔ 1956 عیسوی دی تحریک ختم نبوت، راول پنڈی دا بازار، سنی ماما دے پتران دا جلوس پہ جاوے، ایک نوجوان نعرہ پہ لگاوے، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت۔ زندہ باد زندہ باد۔ لکھاں نوجوانہ دا اجتماع جلوس جا رہا راول پنڈی دے بازار وچ۔ اس ویلے پاکستان دا گورنر جنرل سی محمد خان، انہیں حکم دے دیتا کہ جلوس پہ گولی چلا دیو، گولی چل گئی، نوجوان شہید ہو رہے، جویں فیض آباد تے راول پنڈی تے لاہور شہید ہوئے نا، ان جو نوجوان شہید ہو رہے، کچھ گرفتار ہو گئے، وہ جڑے گرفتار ہو کے جیل چ گئے نا، تھانے چ گئے، انہیں چ 10 سال دا سنی ماں دا بچہ بھی سی، وہ بچہ تھانے گیا تے تھانے جا کے بھی آکے تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ تھانے دار نے بڑا گھسایا، بچے دے قریب آگے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے۔ تھانے دار بچے نو کہنے لگا مرغا بن جاؤ، بچہ مرغا بن گیا، انہیں کن پکڑ لیں۔ تھانے دار بچے دے قریب آیا، کہنے لگا بچیا دس تینوں کنیاں جتیاں مارا۔ بچہ کہنے لگا تھانے دارا انہیں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا۔ اٹھ بھائی ہون لگا تاجدار ختم نبوت دا نعرہ۔ زندہ باد زندہ باد، زندہ باد زندہ باد، بے شمار بے شمار، بے شمار بے شمار۔ آمین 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 آمین۔ ہون بولو سارے سبحان اللہ۔ گرامی قدر حضرات، سب سے اولا و آلہ انجھے کملی والے جدو نماز پڑھان دے انگے جبریل وے کے کہندہ ہوئے گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری۔ اچھا بھائی توجہ میرے پر رکھو بھائی، میں کہاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، جدو میں کہاں نا تیری جنہوں سنی ماں دے پتروں حضور دا امتی ہوتے نا دے ہاتھ چوکے نعرہ مار کے آکھے کیا بات ہے، سرور انبیاء تیری۔ نہیں تو میری مرضی دا نہیں کہ اے دو میں ہاتھ اے ایسرا نعرہ لگانا ہے، تیری
جڑا کہندا نا حافظ جی تویز دیو جو میری گل نہیں بندی او آکھے کرے کملی والے تیری کیا بات ہے جب دنیا قبر حشر سے تیری بات نہ بن جائے تے قیامت نو میرے گریبان پھڑ لے آ جائے سارے کہو سونیا تیری وے ساڈیا ڈھولنا تیری وے ساڈیا مائیا تیری وے ساڈیا سونیا تیری ہو سکتا ہے معظم علی کسی نوجوان حضرت جی کوئی آئی جائے ذہن چ خیال میں کیوں کما کملی والے تیری کیا بات ہے اسی صاحب تے ہمیں خطابت دے زور چکے ہی جا رہے پر نہیں ممبر رسول تے بیٹھا مینوں قسم ممبر والے رسول دی جدی پہلی نگاہ میرے نبی دے چہرے تے پیندی سی نا او دے لباں چوں پتہ پہلا جملہ کی نکلدا سی او کہندا سی لم ارا قبلہ ولا بعدہ مثلہ ترجمہ یہ بندا تیری کیا جڑا پہلی باری ویکھدا نا او دے لباں چوں نکلدا مارا ایت شیئا احسن من رسول اللہ تیری جڑا ویکھدا نو پہلی باری آئی کہنا پیندا ہے مارا ایت شیئا احسن من رسول اللہ وہ کہندا ہے کأن الشمس تجری فی وجہہ کوئی کہندا کأن الشمس تجری فی وجہہ کوئی کہندا ان وجہہ لیس بوجہ الکذاب کوئی کہندا ان وجہہ مبارکن تیری کیا بات ہے ہون میں پڑھاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری اے جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چکیا کہ سونیا تیری ان سارے مل کے میرے نال پڑھیے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری سارے بولو سونیا تیری کیا بات ہے سونیا تیری ہے میں تے تسیوں نہیں کہندے کیا بات ہے جیڑا ویکھ لیندا نا اوہ کہندا کیا بات ہے ایک دن نہ میرے نبی مدینہ دی گلی چ جا رہے توجہ ہے تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے اچھا بولو سبحان اللہ ایک کیمرے ویکھ لو گن لو کنے لگے کوئی علی پور چٹھے تو آیا ہے کوئی سرگودے تو آیا ہے کوئی ماشاءاللہ سیال کوڑ دے کوئی یہ سارے جے میں گھر نہیں جانا تے انہوں نے میری تقریر اپلوڈ کر دینی ہوندی ہے روزانہ تو انہوں پوری دنیا ویکھ لینا تے یو کے والے آکھنا تے یورپ والے آکھنا ساڑھے کو لینی سبحان اللہ کروا گئے تے پاکستانی توڑے کو بول دو ہی نہیں روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ اور میں رحیم یار کھا گیا تے میں کیا روند نہ مارو کر سا ایک دوسرے نے پوچھنے لگ پیا روند کی ہوندا ہے تے تو انہوں تے پتا تیرے سندے والے تسی تے مار دے رہندے ہو تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ایک دن میرے آقا مدینے دی گلی چ جا رہے ہائے ہائے تیری کیا بات ہے ایک گل مکے دی نا پہلے سنا دے ماں تسی بولے نہیں تے سنا میں دینے سی یاد جے او مائی وڈیری جی او جڑی گٹھڑی بنا کے سویر دی بیٹھی تے جڑا گزرے انہوں آکھے وے پتر اے میری گٹھڑی چکا دے بھی او مکے دیاں او جڑ تے جاہل قوماں جڑا گزرے مائی وال گھوری پا کے ویکھ کے گزر جائے کسے مائی دی گٹھڑی نہ چکائی شام ہو گئی تے مائی بیٹھی گٹھڑی نہ کو چکاوے مائی شام ویلے کوس رہی تے آکھے بیڑا غرق ہو جائے تو آڈا تو کہڑا معاشرہ شروع ہو گیا وے تمیز ہی بڑے چھوٹے دی کوئی نہیں وے میں نے سویر دی کسے گٹھڑی نہیں چکائی اچانک مائی نے ویکھیا تے او سامنے گلی تے گلی دا موڑ ایک سونا جا مڑیا مائی دی نگاہ دے چہرے تے پئی تے مائی دے لبا چوں دھکے نہ لے نکلے کہندی وے سونیا وے اچھا جنوں لگدا وہ بولے وے یا اللہ جڑا اونچا بولے انہوں اج دید ہوے سویرے پھر آکھے وے ہاتھ چوکے آکھو وے وے سونیا میرے نبی دے کنہ چو مائی دی آواز گئی نا تے میرے آقا ٹر دے مائی دے قریب آکے کہنے جی اماں جی جی اچھا انہیں جی کہنا جڑا اماں نو گھر جی کہندہ ہے جی پھر بولے جی اے اماں نو جی کہندہ رواج مک گیا ہے نا ابو نو تے کوئی کو ڈر نال کیا ہی لیں ہے ایک ہی بندہ جنہوں جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے کئی بیلی جیاں نو جی کہی جاندے نے میں یہ نہیں کہندا کہ بالا دی ماں نو جی نہیں کہنا پر اپنی ماں نو بھی جی کہنا ہے
میں بالکل لڑائی کران نہیں آیا بالا دی ماں نو بھی جی کہنا پر اپنی امی نو بھی جی کہنا ہے اچھا بولے وہ جڑا اپنی امی نو جی کہہ کے بلاندا ہے یا اللہ جڑا نہیں بھی بلاندا اچھا بولے تے آج تو بعد امی نو جی کہہ کے بلاوے کرے یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے اونی دیر نیند نہ آوے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے میرے آقا قریب آکے تے فرما دنے جی اماں جی مائی تے واری واری تے صدقے ہو جاوے فرمایا جی اماں جی مٹھیاں بولیاں والا نبی مائی کہنے لگے جی گٹھڑی چکائے بڑا معروف واقعہ پر میرے کو سنو گٹھڑی چکائے میرے نبی نے گٹھڑی پکڑ کے نا تے مائی دے سر تے نا نہیں اپنے سر تے رکھ کے نا تے حضور فرما دنے اماں جی کتھے جانا ہے تے مائی کہنے لگی نہیں تسی میں نے چکا دیو جی میں چلی جاواں گی بس میں نے چکا دیو ہنس کے میرے نبی نے فرمایا اماں جی ایسا کدے راج نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے ہونے یہاں حضرت پیر سواگ نقشبندی رحمت اللہ علیہ کے دن لیٹے ہوئے تے کولو ہندوان دے سنیاسی گزرے او سنیاسی نا ایک پیر دی ٹھوکر مار کے کہندا بابا اسی راہ بھول گئے سانو ذرا راہ بکھائیں آپ نے فرمایا کتھے جانا ہے کہنے لگے 1 کروڑ جانا ہے اے جنگ وال جاؤ نا لئیے اوتھے کروڑ کہنے لگے کروڑ جانا ہے بابا جی ہاس کے فرما دینے کروڑ جانا کہ توڑ چھڑا وہاں وہ کہنے لگے بڑا چنگا بابا جی توڑ ہی چھڑو آپ نے فرمایا اکھیاں بند کرو انہوں نے کہا بڑا جی بابا اکھیاں بند کر کے راہ وکھاندہ ہے آپ نے فرمایا اکھیاں بند کرو نہ اکھیاں بند کیتیاں بابے نے اللہ دی ضرب لگا کے فرمایا اکھ کھولو انہاں اکھ کھولی تے سامنے کملی والے دا مدینہ پہ نظری آوے وہ کہندے نے بساں ایتھے تے نہیں سی جانا فرمایا تساں کروڑ جانا سی میں تانوں توڑ ہی چھڑ آیا وہ دیتے غلام توڑ چھڑ کے ہوندے نے گٹھڑی سر تے رکھ کے فرمایا اماں جی اسا کدے راہ چ نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے ہونے آ تے کتھے جانا ہے مائی کہہ لگی اے مکے دے نال ہی میرا پیکیاں دا گاؤں تے اوتھے جانا ہے ہن حضور اگے اگے تے مائی میرے نبی دے پیچھے پیچھے جا رہی تے نالے مائی ٹورے تے نالے تیرے میرے نبی دے ٹور ویکھی جاوے کیڑا رنگ دے تیرا سندا والیو قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے مائی صدقے تے واری واری ہو جائے میرے نبی مٹھی جی چال ایسی چال جتھے ماہی پب رکھ دا اتھے اگدا سرو دا بوٹا میرا نبی مٹھیاں چالاں والا ٹورے نا میرے نبی تے مائی پیچھے پیچھے ٹور ویکھ دی جاوے راہ وچ اچانک میرے نبی پوچھے اماں جی کتھے چلے ہو تے مائی نے تے انج جویں کدے کسے پوچھے ہی نہیں حضور پوچھا تے مائی تے ہو گئی شروع کئی وڈیرے بندے تو سمجھے ہون گے جنہاں نو سارا دن کوئی حال ہی نہیں پوچھدا جے کوئی پوچھ ہی لوے نا کہ او وڈیرے بندے پتہ کر دینے گل لمبی کر لیندے نے کہ چلو تھوڑی دیر سانو کوئی میٹنگ مل گئی کوئی تھوڑی جی بیٹھک مل گئی کوئی حال چال میرے نبی پوچھے بس اماں جی کتھے چلے ہو تے مائی تے ہو گئی شروع جویں مائی نو کدے کسے پوچھیا ہی نہیں ہائے ہائے تیری رحمت تو صدقے ایک دن نا میرے نبی مدینے دے وچ بیٹھے مسجد نبی بڑی اہم میٹنگ ہو رہی بڑے بڑے علماء صحابہ بیٹھے بڑے بڑے ملکاں دے سفیر آ کے بیٹھے بڑے بڑے سفیر آ کے بیٹھے بڑی اہم میٹنگ ہو رہی تے مدینے دے ایک پاگل مائی جدا دماغی توازن بگڑ گیا او مسجد نبی دے دروازے تے کھلو کے نا تے حضور نے اشارے پہ کرے حضور اٹھ کے ٹور پہ مائی دے قریب گئے نا تو مائی حضور دا ہاتھ پکڑ لیا پکڑ کے کہنے لگی ذرا میری گل سنو نبی پاک نال ٹور پہ ان سارے مدینے والے حضور دے نال نہ ٹوری جا رہے مائی اگے اگے حضور پیچھے پیچھے مائی ہاتھ نہ چھوڑے تے حضور چھوڑاندے بھی نہیں مائی گلاں کر دی جا رہی مدینے دیاں گلیاں پھر دی جا رہی سارا دن حضور نو لے کے پھر دی رہی حضور بھی پھر دے رہے شام ہو گئی اندھیرا چھا گیا مائی تھک گئی گلاں مک گئیاں نیند آ گئی مائی حضور دا ہاتھ آپ ہی چھوڑ کے تے ٹور پئی نبی پاک مسکرا کے ویکھ کے فرماندے نے اماں جی کل بھی گل سنانی ہوئے نا تے جیڑی گلی چو بلاؤ گے محمد اسے گلی چی آ جائے گا جنہ دیاں کوئی نہ سنے انہ دیاں میرا ہی نبی سن دے نا فرمایا اماں جی جتھے بلاؤ گے میں آ جاواں گا اور جنہ دیاں کوئی نہ سنے میرا ہی نبی سن دے نا مائی نو حضور نے پوچھا اماں جی کتھے چلے ہو تے مائی تے ہو گئی شروع مائی کہنے لگی وے سونی شکل بحال کی دساں جدو جوان ہوئی میری شادی ہوئی میں مکے شہر دے اندر آ گئی ساری زندگی مکے گزاری ہے انہوں سنیا مکے دے اندر ایک جادوگر آ گیا ہے کہنے لگی سنیا ایڈا سونا ہے انہوں بے کے لوگاں دے ایمان بدل جاندے نے کہنے لگی سنیا ایڈا مٹھا بول دے
गल्ला गल्ला जी पत्थरां तू कलमे पढ़ा लेंदा है माई कहन लगी मैं डरदियां मक्का छड़ के तुर चलियां सुनिया है अबू बकर ओदे बूहे दा पानी भरदा है उमर ओदे बूहे दियां गुलामियां करदा है उस्मान ते अली हर वेले ओदी दीद करदे ने चौधरी ओदे दरवाजे ते गुलामियां करदे ने मक्का छड़ के तुर चलियां हुन बुढ़े बारे अपने प्यो दादे दा दीन किवें छड़ देवां हुन मैं अपने पुत्तां नूं किवें छड़ देवां माई कहन लगी मैं मक्का ही छड़ के तुर चली इधर माई दा पिंड आया मेरे नबी माई आवाज दे के कहन लगी वे सोने वे जाती वारी मां दी गल सुनी जाओ मुड़ के फरमाया जी अम्मा जी कहन लगी वे सोने किसे चंगी मां दा पुत्र लगना किसे चंगे बाप दी औलाद लगना है किसे चंगे खानदान दा लगना है ते पुत्रा मां दी नसीहत सुनी जा उसे जादूगर दे मथे ना लग जाई ओदे आखे लगे मां बाप दा दीन ना छड़ देवी ओदे आखे लगे अपना मजहब ना छोड़ देवी मेरे आका मुस्कुरांदे लगे जा रहे माई कहन लगी वे सोने वे जांदी वार दस जा कदे मिलन जी करे किथे आवा मुड़ के फरमाया अम्मा जी मकई आ जाया जे कहन लगी वे हुंदे कौन मुड़ के फरमाया अम्मा जिदे तू डर दिया मक्का छड़ आई असी ओही मुहम्मद होने ओही मुहम्मद होने हाय हाय असी ओही मुहम्मद होने माई कहन लगी वे ओ सोनिया तू है आखे अम्मा जी ओ मैं ही हाँ ते माई कहन लगी फिर मुड़ वापस आ गई ते अज जिथे चलिया ना मैनू नाल ही लै जा मेरे नबी मुड़ वापस आए गठड़ी चुकी ते हजूर मक्के वाल टुर पे ते माई कलमा पढ़दी पीछे पीछे लगी आ रही वाह मदीने दे ताजदारा नबी ते बड़े ने पर तेरी क्या बात है क्या बात है मेरे नबी दी जे इजाजत देवो तो गल सुना देवो मेरा दिल करदा मैं तुहानू पहले एक चक्कर ना हजरत पीरे बाहू दे दरबार दा लगवा के लियावां भाई बे मुर्शदे नाल मैं कदे बोले ही नहीं मुर्शद वाला बोले सुभान अल्लाह हाथ चुक के बोलोगे मेरी तसल्ली हो जाएगी मैं जूंदे जागदे नबी पाक दे दीवाने तो बैठा आरिफान दे सुल्तान ने उन्हां लोगों दे मुकद्दरां ते नाज कीता जिन्हां नूं एडा सोहना माही मिलिया एडा ही सोहना माही मिलिया आरिफान दे सुल्तान ने फरमाया बे बिस्मिल्लाह इसमें अल्लाह दा ए भी कहना बारा नाल शफात सरबरे आलम छोट सी आलम सारा हद बेहद दुरूद नबी ते जेदा पसारा मैं कुर्बान तिना थी बाहू जिन्ना मिलिया नबी सुहारा एक दिन मदीने दियां औरतां इकट्ठियां होकर नबी पाक को लाइयां ते कहन लगियां ए दीन मर्दां लई आया है हजूर ने फरमाया बीबियो क्यों ते कहन लगियां कमली वालिया तुहाडी दीद करन ते मर्द खुतबा सुनन ते मर्द जिहाद ते जावन ते मर्द हर वेले तुहाडे कोल बैन ते मर्द ते असी औरतां घर दे काम करन वास्ते दुनिया ते आईयां सानू दीन कौन सिखाएगा औरतां ने जदों शिकायत की ते मेरे नबी ने फरमाया चलो इंज करया करो कि हफ्ते च एक दिन तुसी आयशा दे हुजरे च आ जाया करो इकट्ठियां होके तुहानू मैं मुहम्मद दीन सिखाया करांगा अच्छा फिर हुण कैसा मंजर होवेगा धीरा संदा दी मस्जिद विच आउण वाले हो ओ यार घर होवे अम्मा आयशा सिद्दीका दा हुजरा होवे अम्मा आयशा सिद्दीका दा
پتہ ہے سو حجرے دی کی شان ہے؟ اے جڑا گنبد خضرا ویکھ ویکھ کے جان قربان کرنے آ نا، او جڑا گنبد خضرا ہے نا، او تھلے حجرہ ہے اما عائشہ صدیقہ دا۔ او جتھے 70,000 فرشتہ صبح تے 70,000 فرشتہ شام نو درود پڑھنا ہوندا ہے تے سلام پڑھنا ہوندا ہے نا، او حجرہ ہے اما عائشہ صدیقہ دا۔ اس حجرے مدینے دی عورتاں اکٹھیاں ہو جانا، اچھا کیسا منظر ہوئے گا؟ حجرہ ہوئے اما عائشہ صدیقہ دا، گلی ہوئے مدینے دی، محفل میلاد ہوئے عورتاں دی تے خصوصی خطاب ہوئے خطیب الانبیاء دا تے خطاب کرے جدو میرا نبی، ہائے ہائے ہائے، یاد رکھیو ہر نبی خطیب ہے۔ خطیب نبی نہیں ہو سکتا پر نبی خطیب سن سارے۔ ادعو الى سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ، اللہ فرماندا ہے اللہ وال بلاؤ حکمت نال تے موعظۃ الحسنہ، چنگی سونی تقریر کر کے۔ ہر نبی خطیب ہے، خطابت نبوت دا فن ہے، نبوت دی عنایت دے بغیر خطابت نہیں ہو سکتی۔ یہ نبوت دے سینے چو فیض ملتا ہے تے پھر خطابت ہوندی ہے، یاد رکھیو۔ میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا، حضور نے فرمایا کچھ بیان تے تقریراں انج دیاں ہوندیاں انہاں چ جادو ہوندا ہے۔ تے میں خطیب ہون دے حوالے نہ کہاں جڑی تقریر چ جادو ہی نہ ہوئے انہوں میں خطیب ہی نہیں بندا۔ خطیب ہوندا ہی ہوئے جدی تقریر چ جادو ہوئے۔ وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا، ہر نبی خطیب۔ ایک دن عیسیٰ علیہ السلام خطاب کر رہے تے پردے چ کدھر بیبیاں بھی بیٹھیاں، ہو رہے کیویں دی تقریر کی تھی عیسیٰ علیہ السلام؟ ایک مائی بول کے کہندی ہے واہ مریم تیرے تو صدقے جاواں، ایڈے سونے پتر نو جنم دیتا ہے جڑا ایڈی سونی تقریر کردا ہے۔ تے عیسیٰ علیہ السلام بیبیاں ول ویکھ کے فرمان لگے اماں میری تقریر سن کے میری ماں تو واری واری جانی ہے، تو کدے محمد دی تقریر سن لویں تے دو جہاں وار دے میں محمد دی ماں کو۔ وہ ادھر آ گیا۔ کون توجہ ہے تو اچھا بولو سارے سبحان اللہ۔ ویسے تو آڑے نالو او میں نے زیادہ فائدہ دے رہے ہو، کوئی ساکھ ڈا دینا میرا ہے، یہ سارے مستی ہو گئے ہیں۔ پر شیخ سادی فرما دے رہے اونٹ مستی ہوئے تھے ایک من دی بجائے 2 من پار چکتا ہے۔ چلو مستی جی بولی جاؤ سبحان اللہ۔ اچھا عورتاں دی محفل میلاد تے خطاب میرے نبی دا، میرے نبی ایک دن خطاب کر دیا، فرمائے سنو بیبیو، جس عورت 3 بچے نابالغ فوت ہو جاون انہاں بچیاں دی شفاعت نال قیامت نو ماں پہ جنت وچ جاون گے۔ لوگ کہندے نے کملی والا نبی شفاعت نہیں کر سکدے، ولی شفاعت نہیں کر سکدے، وہ جھلیا تو نبیاں تے ولیاں دی گل کرنا ہے، ایتے تے چھوٹا جا بچہ شفاعت کر لیندا ہے۔ عورتیں کٹ کے کھلوگی تے عرض کر دی کملی والا جدے 2 ٹر جاون۔ حضور دی رحمت موج چاگی، میرے نبی نے فرمایا جدے 2 بچے نابالغ فوت ہون او ماں پہ بھی جنتی۔ ایک عورت اٹھ کے کھلوگی تے عرض کر دی سونے جدہ ایک چلا جائے، حضور نے فرمایا وہ بھی جنتی۔ بلکہ نبی پاک نے فرمایا جڑا کچا بچہ ماں دے شکم چی فوت ہو جائے، حضور نے فرمایا قیامت نو بچہ اپنے ماں پہ نو اپنے ناڑو نال بن کے کھچ کے گسیٹ کے جنت چلا جائے گا۔ اور میں نے سچی دسے ہو، تیرہ سندہ دے نوجوان پڑھے لکھے بیٹھے ہو، اور دنیا دار دا پتر اپنے ماں پہ نو جنت چلا کے جا سکتا ہے تے آمینہ دا لال نہیں لے کے جا سکتا۔ اوہ عام بچہ شفاعت کر سکتا ہے، آمینہ دا پتر شفاعت نہیں کر سکتا۔ میری ملت دے نوجوانوں نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو، اسی سارے پنڈ والے کٹھے ہو کے نا تے علاقے دے تھانے دار کو ٹر جائیے تے اسی آکھیا ساڑھے آکھے راتی ایک قاتل پکڑے چھڑ دے ہو، چھڑے گا؟ سارے اسی کٹھے ہو کے تھانے دار نو کہیے راتی تو سا ایک ڈاکو پکڑے، اسی بڑے بندے کٹھے ہو کے ساڑھے آکے چھڑ دے ہو، چھڑے گا؟ نہیں نا۔ یار اسی سارے کٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتے تے او دے تو صدقے نہ جاما جنہیں رب تو سارے چھوڑا لینے وہ جنہیں رب تو سارے چھوڑا لینے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو سارے چھوڑا کے لے جانے۔ قولیں دے والی صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر دے بعد حجرے دے اندر آئے، اما عائشہ نکرے بے کے پیاں روندیاں نے، ادھر اما عائشہ دی اولاد کوئی نہیں،
نبی کریم نے فرمایا عائشہ کیوں پھر رونی ہے؟ عرض کر دیا کملی والیا جتے 3 ٹر جان جن دی ہے، جتے 2 ٹر جان جن دی ہے، جتا 1 ٹر جان جن دی ہے، سونے جدا ہو بھئی کوئی نہ ہو میرے نبی دیاں کچے تھروی آگے فرمایا عائشہ رونا جدا کوئی نہ ہو بے ادا میں جو بن کے آگے فرمایا جنہ دا کوئی نہ ہوئے ادا میں تے ہے ہی نا انہوں نے میں لے کے جاواں گا نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں اس نبی دے امت دے قریب ہوں تے اولا ہوں تو صدقے جاواں نوجوانوں جدو ازل دے دن اللہ نے قلم نو فرمانا تقدیراں لکھ توجہ ہے میرے وال سارے دی تو ہاڑی تے میری تقدیر دا ویلا آیا تے اللہ نے قلم نو لوح محفوظ تے تقدیراں لکھن دا حکم فرمایا نون والقلم وما یسطرون اللہ نے فرمایا لکھ قلم تقدیراں قلم لکھن لگی نا تے مڑ کے کہہ دی لکھنا کیے اللہ فرمایا پہلے انج کر کے آدم دی امت دا قانون لکھ کہہ لگی قانون کیے اللہ فرمایا قانون ہے کہ آدم دا جڑا امتی نیکیاں کرے گا جنت وچ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ وچ جاوے گا قلم نے لکھ کے عرض کیتی جی ہن اگے کی لکھاں اللہ فرمایا ہن انج کر اگے ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت وچ جاون گے تے گناہگار دوزخ وچ جاون گے قلم نے لکھ عرض کیتی اگے کی لکھاں اللہ فرمایا ہون اگے حضرت موسیٰ دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھاں فرمایا حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ اللہ نے فرمایا قانون کی لکھیں گی کہنے لگی یا اللہ حکم ہوے فرمایا پرانا ہی قانون ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ دے عرض کی دی یا اللہ اگے کی لکھا اللہ نے فرمایا عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ کہنے لگی یا اللہ قانون کی ہے اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی دی یا اللہ اگے کی لکھاؤں 1,33,999 نبیوں دی امتاں دا قانون دی باری آئی ہر باری اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا اللہ نے فرمایا آخری نبی محمدی امت دا قانون لکھ قلم نے پوچھیا ہی نہیں کی لکھنا ہے آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا نہیں قلم کی لکھن لگی ہیں کہنے لگی اللہ قانون بدل دائی نہیں پرانا لکھائی جانا ہے میں پرانا قانون لکھن لگی ہیں اللہ نے فرمایا قلم ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے کہنے لگی اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنا امت گناہگار تے رب بخشنا ایتھے لکھ امت مذنبۃ و رب غفور امت گناہگار تے رب بخشنا واہ تیرے امت نال پیار تو صدقے مایا گرامی قدر حضرات اسی اس نبی دے امتی کے غلام النبی اولا بالمؤمنین من انفسہم نوجوانوں رسول عربی دا کیڑا کیڑا احسان دسا اج لوگ کہندے نے میلاد مناونا کتھے لکھیا ہے او جھلیا تو پوچھنا میلاد مناونا کتھے لکھیا ہے اپنی کرتوتاں ویکھ تے اپنی شکل ویکھ تے پوچھنا میلاد مناونا کتھے لکھیا ہے گل سناواں پتہ دی سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہوں گلنا سن کے مان تے ناز پہ ہوندے نا کہ شکر میں کملی والے دا غلامہ او بولے سبحان اللہ نَتَوَنُ كُنْتُمْ خَيْرَ أُمَّةٍ أُخْرِجَتْ لِلنَّاسِ تَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَتَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ دا ترجمہ سنا جاؤں آسان جا کر کے اے یہودی نا بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن مچھیرے سن اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی ادھر مچھلیاں نو حکم دیتا تسا دریا چ جانا بھی ہفتے والے دن یہودی جدو ہفتے والے دن گئے نا دریا تے ویکھیا تے اینیاں کرباں ارباں صاحب نال مچھلیاں تے مچھلیاں پانی چ منہ کڈ کے وکھاون تے مچھیریاں دے دل ڈول دنے کہ اینیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماندے نے کہ ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرنا ہوندیاں سن جڑی مچھلی دے پیٹ وچ اللہ دے نبی یونس علیہ السلام 40 دن رہے سن
وہ جیڑی مچھلی تے پیٹ چ 40 دن نبی رہے مچھلیاں او دی زیارت لئی آؤندیاں نے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وس کے آیا ہوئے اس ماں دی زیارت لئی تے فرشتے آؤندے ہی ہون گے ہے نا اللہ فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ اے زیارت لئی آؤندیاں نے تے جیڑا زیارت لئی جاوے نا انہوں نہیں پڑھی دا ایویں نہیں اسی داتا صاحب تے بابا فرید تے چورا شریف تے علی پور شریف زیارت لئی جاندے سانوں پتہ ہے جیڑا زیارت لئی جائے وہ بچ جاندا ہے زیارتاں والے بچ جاندے نے عبادتاں والے پھر بھی پھڑے جاندے نے یاد رکھو زیارتاں والے بچ جاندے نے ایدے تے میں گل سنائی دیواں آدم علیہ السلام دنیا تے آئے نا تے سارے جنگل دے جانور زیارت کرن آئے جدو ہرناں دا ٹولا نا ہرنیاں آئیاں تے آپ نے انہاں ہرنیاں دے نا کنڈ تے ہاتھ پھیریا او جیڑی ہرنی تے آدم علیہ السلام نے ہاتھ پھیریا نا او دی ناف وچ کستوری پیدا ہو گئی اج بھی کستوری ہرن دی ناف وچوں نکلدی ہے انہاں چوں خوشبو آوے مولانا روم فرماتے ہیں کہ ساری زندگی ہرن اسے خوشبو نو ڈھونڈن واسطے پھر دی ہے کہ خوشبو کتھوں آ رہی حالانکہ خوشبو دے اندر ہی ہوندی ہے تے مولانا روم فرماتے ہیں چلیا تم ہی رب نو باہر ہی پیا ڈھونڈدا پھرنا تے رب تے تیرے اندر وسدا اے ہرن اے چھوٹے بچے نو چپ کرا کے بٹھاؤ کی کر رہے ہیں بیٹا تقریر سنو میرا پتر میرے ول توجہ کرو او ہرنا جدو دوسری ہرنا چ گئیاں تے انہوں نے آکھیا تواڈے چ خوشبو کیوں آ رہی انہاں آکھیا آدم علیہ السلام آئے نے اسی زیارت کر کے آئے تو انہاں کنڈ تے ہاتھ پھیریا تے خوشبو آ گئی ساڈے وچ کستوری پیدا ہو گئی او باقی ہرن بھی ملن آئے آپ نے انہاں دی بھی کنڈ تے ہاتھ پھیرے پر انہاں چ خوشبو نہ آئی انہاں جا کے آکھیا تساں ساڈے نال جھوٹ بولیا ساڈی بھی کنڈ تے ہاتھ پھیرے ساڈے چ تے خوشبو نہیں آئی انہاں آکھیا چلیو تسی خوشبو لین گئے سو اسی زیارت کرن گئے سو جڑے زیارت کرن جاندے نے انہاں دا مقام وکھرا ہوندا ہے اللہ نے فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت کرنا ہوندی ہے یہودیاں دے نوجواناں نے بڑھے وڈیریاں نو بٹھا لیا تے کہنے لگے کہ آؤ بابا جی ذرا مشورہ تے دیو اے مچھلیاں بڑیاں ہوندیاں تے اللہ فرمایا پکڑنیاں بھی نہیں وڈیریاں نے مشورہ دیتا کہ انج کرو کہ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے نا دریا چوں تے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں دے ہاؤس بنا لو ٹینکیاں بنا لو تے اپنے ویڑیاں چ ہاؤس بنا لو ٹینکیاں بنا لو مچھلیاں دریا وچوں انہاں نالیاں دے ذریعے ٹوٹ ٹوٹ کے ساڈے ہاؤساں تک آون گیاں ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نو مچھلیاں پکڑ لیا جے انہاں اس طرح کیتا بے عین ہی اس طرح ہویا کہ او مچھلیاں واقعی انہاں نالیاں دے ذریعے انہاں دی گھراں تک آ گئیاں ٹینکیاں بھر گئیاں ہاؤس بھر گئے یہودیاں دے نوجوان بڑے راضی کہ وڈیریا مشورہ بڑا ٹھیک دیتا ہے اتوار نو ہن مچھلیاں پکڑ لواں گے مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا او جڑے رب دے حکم نال مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال واپس چلیاں گیاں ہاؤس خالی تے ٹینکیاں خالی ہو گئیاں اللہ نو جلال آیا کہ نہ میری حکم عدولی کی تھی نہ میری گل نہیں منی اللہ نے رجا فرما کونوں کی ردتن خاصی پروردگار نے فرما بندر بن جاؤ یہودیاں دے نوجوان بندر بن گئے وڈیرے خنزیر بن گئے انہاں دیاں شکلاں بگڑ گئیاں پیرا سندا دے نوجوان جدو شام نو کم تو گھرے آندے ہو اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو نالے یاد کریا کرو نہ بچپن چ کیڑے گناہ کردا رہیا ہو نہ جوانی چ کیڑے گناہ کردا رہیا ہو نہ بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ بیخ کہ تیری شکل نہیں بدلی پھر محمد درود پڑھیا کر کیونکہ رب تیرے بل نہیں پیا بیخ دا اتے یار نو یار دا منہ پیا مار دا انہاں ایک گناہ کیتا کہ مچھلیاں پکڑیاں تے رب نے بندر تے خنزیر بنا دیتے او کیڑا گناہ ہے جڑا اسی نہیں پہ کر دے دودھ چ پانی نہیں اسی پاندے سود بھی لوگ کھا رہے رشوت بھی کھا رہے شراباں بھی پیتی جا رہے تے معاذ اللہ زنا بھی کیتی جا رہے پر شکلہ نہیں بدل دیا پھر سچی دس پھر اس نبی دا میلاد نہ منائیے اسی میلاد نہ منائیے پھر اس نبی دا جڑا نبی انہیں گناہوں دے باوجود ساڑیاں شکلیں نہیں بدلن دے دیا اس نبی دا میلاد مناؤ رج وج کے تے گج وج کے اس نبی دا میلاد مناؤ جس نبی نے اجے تک ساڑیاں شکلیں نہیں بدلن دیتیاں نہیں تے قیامت دے دیاڑے لگ پتے نہیں جانے رب کعبہ دی قسم منبر تے کھا کے کہنا اوتھے نبیاں نو اپنی پئی ہونی ہے ایک کوئی حسین دا نانا ہونا جنہوں ساڑی پئی ہونی ہے انبیاء مانگتے ہیں وسیلہ تیرا
آل حضرت فرماتے ہیں اتھے نبیاں بھی محمد دا وسیلہ اس ویلے مگنے نبیاں نو اپنی اپنی پئی ہونی ہے کملی والے نو ساڑی سارے دی پئی ہونی ہے گرامی قدر حضرات میں آخر تے ہوں آخری ہی گل تے آخری جملہ سنا کے اجازت چاہنا موزہ میں نو کہہ رہے سی ایک گل عورتاں دے پردے دے متعلق ضرور کریو تو میں ضرور کر دے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے اجتماع چ بیٹھ کے فرمایا صحابہ دسو عورت علی سارے تو چنگی گل کیڑی کسے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہے مولا علی اٹھ کے کھلو گی عرض کیتی حضور میں جواب دیواں فرمایا جی مولا علی دوڑ کے گھر گئے تے سیدہ زہرا پاک نو فرما لگے زہرا تواڈے بابا جان نے پوچھے آئے کہ عورت علی چنگی گل کیڑی کسے نو جواب نہیں آ رہا تے سیدہ برجستہ جواب دیتا سوچیا بھی نہیں فرما لگے مولا علی ہور کیڑی چنگی گل ہے عورت علی سارے تو چنگی گل ہے وے او غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے مولا علی جواب سن کے تے محفل چ آئے ہاتھ کھڑا کر کے عرض کیتی جی میں جواب دیواں میرے کریم نے فرمایا جی علی تے عرض کیتی حضور عورت علی چنگی گل ہے او غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے نبی پاک مسکرا کے فرماندے نے علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چوں فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے کیونکہ جی دی تربیت مصطفیٰ نے کیتی ہوئے ہیں جی دی تربیت مصطفیٰ کیتی ہوئے انج دا جواب اوہی دے سکتی ہے جنہوں محمد عربی نے پالیا ہوئے او پردے دی وارثہ یاد رکھیو موڑی یاد رکھیو میری ملت دے نوجوانوں حضرت شیخ سادی فرماندے نے بازار وچوں او گوشت قصائی کولو نہ خریدیا کرو جڑا باہر لٹکدا ہوئے کیوں اس گوشت تے ہرس دیاں تے بھوک دیاں